السلام علیکم، ست شری اکال، نمسکار، آداب، بابر جلندری۔ اس وقت کٹاس راج ٹیمپل ڈسٹرکٹ چکوال تو 5000 سال پرانا اہم مندر جڑا ایکٹیو حالت وچ وی ہے تے کچھ مندر تہاڈے سامنے درشن کروا رہے ہیں۔ ایس روور صاحب ہے امرت کنڈ تے اے اودا پانی ہے جس دے بارے سپریم کورٹ نے کچھ آدیش دیتے سی کہ پانی دی بحالی لئی سرکار والوں خصوصی اولڈ فیکٹریز نو جے سیمنٹ والی فیکٹری دی وجہ تو پانی دا مسئلہ آ رہا سی تے انہاں نو روک لائی سی تے اے ہن امرت کنڈ وچ پانی موجود ہے اور شیو جی دا ٹیمپل ہے، وہ سامنے دیکھ سکدے ہو۔ ہر سال دسمبر دے مہینے شیوراتری تے انڈیا تو سنگت آتی ہے، باقی دوجے دیشوں جدو بھی سنگت آتی ہے تو وہ بھی ایتھے درشن دیدار کرتی ہے۔ بہت ودیا سانبھ سنبھال ہو رہی ہے اس ٹیمپل دی، اس مندر دی، تے اے تسی دیکھ سکتے ہو کیونکہ یہ تو کافی ایشو چلیا سی مختلف اخباروں کے ٹی وی چینل سے، اے ایشو تو گل بات ہوئی تھی۔ پاکستان سپریم کورٹ نے اس سے خاص آدیش دیتے سی اس سیمنٹ فیکٹریز نو کہ اتھے تسی پانی دا جڑا مسئلہ ہو رہا ہے کیونکہ سیمنٹ فیکٹری جو ہے تو اس ایریے دے پانی کافی کٹ ہو رہا سی تے انہوں نے آرڈر دے کے انہوں دوبارہ تو بحال کروایا سی۔ اے تسی دیکھ سکتے ہو امرت کنڈ۔ ہاں جی، یہ مندر دے کچھ ایریاز دیکھ لو۔ مندر دے کچھ ایریاز دیکھ لو۔ شری امرت جل، ہولی واٹر، آب شفا، مقدس پانی، ادھر سائن بورڈ اس سائڈ لگا ہے۔ ای ٹی پی بھی اوقاف بورڈ دے انڈر اے سارا کام سرکار پاکستان سرکار چلا رہی ہے تے تسی دیکھ سکتے ہو، درشن دیدار کر سکتے ہو۔ کرتاس راج پونڈ کلیننگ بائی بیسٹ وے سیمنٹ لمیٹڈ اپون ریکویسٹ بائی ڈاکٹر رمیش کمار لنکوانی انڈر پرمیشن آف دا آنریبل سپریم کورٹ آف پاکستان۔ اس ایریا دے وچ سیمنٹ فیکٹریز بہت زیادہ نے تے سیمنٹ فیکٹری چ شاید وڈے بور تے پانی دی ایشے ضرورت نہیں، جس وجہ تو اس ایریا دا پانی سارا انہاں نے استعمال کیتا تے پانی کمی ہو گئی تے امرت کنڈ وچ پانی کٹ ہون دی وجہ تو نا تے سرکار نے خصوصی آرڈر دے کے انہاں پانی دا پرمانٹ بندوبست شروع کروایا تے اے تسی درشن دیدار کر سکدے ہو۔ تے کافی گنتی دے وچ سنگت اس ایریا دے وچ آندی ہے تے مسلم، ہندو، سکھ، ساری کمیونٹیز ایتھے درشن لے آندے نے۔ میں بابر جلندری، لاہور تو۔ اوم نمہ شیوایا، اوم نمہ شیوایا۔